ذوالجلال والاکرام شہنشاہ، ان کی شان مقدس طاہر و اطہر میں ایک ربائی پیش کر رہا ہوں۔ اس ربائی کے بعد میں دعوت خطاب دوں گا جناب فیاض حسین ربانی صاحب کو۔ صاحب الزمان کو رکھا اس لیے غیبت میں اللہ نے، صاحب الزمان کو رکھا اس لیے غیبت میں اللہ نے، مغلوب تھے سب کوئی غالب ہی نہیں تھا، اللہ کسے سونپتا حجت خدا کی حفاظت، اس دور میں کوئی ابو طالب ہی نہیں تھا، اللہ کسے سونپتا حجت خدا کی حفاظت، اس دور میں کوئی ابو طالب ہی نہیں تھا۔ درود بر محمد و آل محمد۔ مکسر اور نصیری کے لیے جھگڑا بنا ڈالا۔ جلال شاہ صاحب خصوصی دعا بھی کرنا، غور کرنا۔ مکسر اور نصیری کے لیے جھگڑا بنا ڈالا، خدایا یا علی کو تو نے خود سا بنا ڈالا۔ مکسر اور نصیری کے لیے جھگڑا بنا ڈالا، خدایا یا علی کو تو نے خود سا بنا ڈالا۔ نعرہ حیدری۔ اب میں دعوت خطاب دے رہا ہوں انتہائی محترم شخصیت خطیب نوجوان جناب فیاض حسین ربانی ممبر پر تشریف لا کر ذکر معصومین علیہ السلام صلوات اللہ علیہم مجمعین بیان فرمائیں گے۔ درود بر محمد و آل محمد۔ ان کے بعد بہت ہی بہترین علمی شخصیت سید جلال حیدر نقوی تشریف رکھتے ہیں، وہ خطاب فرمائیں گے، اور آخر میں حافظ تصدق حسین صاحب کے بیٹے قبلہ السلام۔ یا مولتی یا فاطمہ تو اغیثینی، یا موسیٰ بن جعفر ادرکنی فی سبیل اللہ، ملک اللہ عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما۔ بانیان دا پرخلوص تمام حاضرین سامعین زیوکار دا ٹر رہے آ، 12واں بادشاہ اپنے مقدس دربار قبول فرما۔ دعا دعاڑی واسطے جتنے حاضر بیٹھے ہو آمین ضرور اکسو۔ مالک اللہ جتنے حد تیری پاک بارگاہ علیہ بلندن تک قیامت کسے کمینے دے محتاج نہ کرے۔ مالک اللہ بانیانوں بالخصوص حاضرینوں 14 دی عزت و عظمت دا واسطے وسیرت عطا فرما۔ جتنے مومن بیمارن صدقہ اس بیمار دی بیماری دا جسنوں 2 مرداں لگیاں، آپ مک گیا مرداں نہ مکیاں، بیمار مومنینوں صحت کلی عطا فرما۔ جتنے مومن بے اولادن حسین دی اجڑی جھولی دا واسطے جیڑی کربلا تو لے کے شام تائیں جتھاں باندھی آئی، چھوٹی جی قبر بنا باندھی آئی، قبر والے پاسے ویکھ کے آندھی اصغر جے تینوں تیر مارے ہوندی اپنی اولاد کوئی نہیں، سین دی خالی جھولی دا واسطے اولاد نرینہ عطا فرما۔ مالک اللہ حسین دی لٹی ہوئی چادر دا واسطے جڑی دا محرم دی دیگر اہلے جلدے ہوئے خیمیاں دے کول کھلو کے مدینے والے پاسے منہ کر کے آندھی نانا اپنی امت نو روک میری چادر نہ لٹین، پردے داراں دے پردیاں دی محافظت فرما۔ وارث کی حجت خدا بقیت اللہ العظم ولی الاسر ہادی مادی امام دے ظہور تاجیل فرما۔ آمین یا رب العالمین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، خاندان الہیہ دی جلد آبادی واسطے صلوات۔ اپنے حاجات دی قبولیت واسطے بالخصوص بانیان دی سائیو محنت اخراجات دی قبولیت واسطے، بیمار مومنین دی صحت یابی واسطے، بے اولاد مومنین دی اولاد واسطے، اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے، بالخصوص بانیان دے مرحومین دے درجات دی بلندی واسطے، شہدائے ملت جعفریہ بالخصوص بے وارث مومنین جنہاں دا سورت فاتحہ کوئی نہیں پڑھنا لا، انہاں مومنین دے درجات دی بلندی واسطے، 12ویں آقا دی آمد و سلامتی واسطے اچھی آواز نال صلوات۔ صاحبان ذکر، صاحبان فکر،
साहबान इल्म, सादात मोमिनीन, अज़ादारान मज़लूम करबला, आशिकान रसूल खुदा, मुहिब्बान आले अबा, बिलखसूस सादात उज़ाम, इजाज़त ज़िक्र पाक दी तिलावत करिए जी। तो जितना हुक्म है हुक्म दी तामील कर दे हो, यहाँ ज़्यादा भी लंबा पढ़ना मकसद नहीं। मैं चंद सतरां तो अपनी नौकरी का आगाज़ करना चाहना जी। हवाला याद नहीं है, किताब सोचने दो। सिरचवा जी जितने हाज़िर बैठे हो, तुसां जितनी तवज्जो फरमाए सो मैं उतना ज़्यादा पढ़ लैसा। हवाला याद नहीं है, किताब सोचने दो। कहाँ से पूछ रहे हो, निसाब सोचने दो। सिरचवा जी थोड़ा जिहा बाहर पढ़िया ने 17, मेरा दिल भी बन गया कि मैं अपनी नौकरी का आगाज़ चाहे 17 चु करा। हवाला याद नहीं है, किताब सोचने दो। कहाँ से पूछ रहे हो, निसाब सोचने दो। अली की उम्र अली में कोई सवाल तो ला, जब अली ने कहा हो जवाब सोचने दो। धाड़ी खैर होवे जी, धाड़ी जुबाना सलामत रहन, हाथ सलामत रहन जी। ये किसी कमीने दे मोहताज ना होन जी। जी बिस्मिल्लाह करम जी, बिस्मिल्लाह जी। जब अली ने कहा हो जवाब सोचने दो। बंदा सामने आ गया, उस आख्या अमीरे कायनात, नबियां दा मुश्किल कुशा, मैनू ये गल चंगी नहीं लगती। ते अली किसी भी चंगा नहीं लगता। मैनू ये गल काज़म भाई चंगी नहीं लगती। बादशाह फरमाया क्यों? उस आख्या जिस वास्ते बंदा तुहाडे सामने आउंदा है, सवाल करता है, तुसी बगैर सोचे सवाल का जवाब देंदे हो। एक लम्हा सोच लिया करो। कोई कायनात के बारे सवाल करता है, बगैर सोचे जवाब देंदे हो। कोई मुमकिनात के बारे करता है, नबातात के बारे करता है, कोई ज़मीन के बारे करता है, कोई आसमान के बारे करता है, कोई साढ़े बारे करता है। सोच दे नहीं, बगैर सोचे जवाब देंदे हो। हसन शाह जी सिर चवा इतने फ्रंट ते बैठे हो। बादशाह फरमाया तेरे हाथ की उंगलियां की उस आख्या जी 5। बादशाह फरमाया सोचिया क्यों नहीं? उस आख्या जी कोई सोचने वाली गल है, हर वक्त मेरे कोल रहदियां ने, मेरे सामने रहदियां ने। बादशाह फरमाया तेरे और मेरे च फर्क ही बस है, तेरे सामने हाथ की उंगलियां रहदियां ने, मेरे सामने पूरी कायनात रहती है। शाबाश जी, शाबाश, थोड़ी जिंदगी होवे जी। सारे जी हैदरी, मेरे सामने पूरी कायनात रहती। बंदा सामने आ खलोता, उस आख्या जी मैं दूर का सफ़र करके आया। बादशाह फरमाया मैं जानता। उस आख्या जी मैं थोड़ी रियाया च हाँ। बादशाह फरमाया पूरी कायनात ही साड़ी रियाया है। फिर चाणे जी सद बुला कर पूरी कायनात ही साड़ी रियाया है। उस आख्या जी मैं सवाल लेके आया। बादशाह फरमाया मैं जानता, रूम के हाकम ने शाम के हाकम थे थोड़ी जिंदगी होवे जी सवाल किए ने, उसनों सवालों के जवाब नहीं आए, उस खत च लिखे ने तैनू दिते से। तू मदीने आए, सवालों के जवाब ले से, जवाब लैके शाम वाले दे से, शाम वाला रूम वाले दे से। बादशाह फरमाया उसनू आखी इतनी परेशानी उठाने की लोड़ को सर जाना जी अली का खांदा है, अली का जिक्र है, उसनू बोलना चाहिए, शिकायत कर सा। बादशाह इन्होंने समझ भी आई, वाती ना सत बुला कर बोले। बादशाह फरमाया उसनू आखी आलम कदी भी बखील नहीं हुंदा। कोशिश करिया जी, कोशिश करिया जी, आलम कदी भी बखील नहीं हुंदा। उत्थे बह के खत लिखिया मैं अली जवाब देवा। बादशाह फरमाया मेरे सामने दो बेटे खलोते, दिल आखी तो हसन तू पूछ ले, दिल आखी ते हुसैन तू पूछ ले। उस आख्या वाह या अली, वड्या वड्या नहीं आए, वड्या वड्या नहीं आए, वड्या वड्या नहीं आए। चंगा टालिया ने, तुसा नहीं दस्या बच्चे किवें दसन, जै वेले आख्या ने बच्चे किवें दसन। तेरे मेरे बादशाह हसन सफीर अमन सब दे गवाह अमीर बादशाह ने मोंडे ते हथ रखिया, मोंडे उत्ते हथ रख के मौला फरमाए की आखिए
تائیں سوچے ہے نا جواب کون دے سی؟ بادشاہ فرمائے میں دے سا اندے موڑے ہوتے حالہ ہوئی 4-17 موڑ دوڑے حوالے پہ کرتا میں جواب دے سا بادشاہ مسکرا کے فرمائے پہنے شریعتوں کا مکمل نصاب لیتا جا سر چانے جی شریعتوں کا مکمل نصاب لیتا جا ضعیف ڈھونڈ کے لا اور شباب لیتا جا میں غلام زادہ نہیں ہوں میں امام زادہ ہوں سوال ذہن میں رکھ اور جواب لیتا جا شاباش شاباش جی جی مہربانی جی یا علی سوال ذہن میں رکھ اور جواب لیتا جا اس آکری تسی جواب دے سو بادشاہ مسکرا کے فرمایا بابے دا حکم انکار دی گنجائش ہی نہیں بابے دا حکم انکار دی گنجائش ہی نہیں بادشاہ فرمایا کہ تیرے سوال ہی دساں تیرے سوالان دا جوابی میں حسن دے وہاں اس آکے دے سو بادشاہ فرمایا شام دے حاکم دے روم دے حاکم نے پہلا سوال کیتا ہے چاہ کاغذ قلم دواز آخری بندے تک جی لکھ اس پہلا سوال کیتا ہے ایک دن سورج کتنا سفر کردہ ہے مشرق اور مغرب دے درمیان مولا فرمائے اتنا مشرق اور مغرب دار فاصلہ اتنا سورج طے کردہ ہے دوجہ سوال مولا فرمائے دوجہ سوال ہے زمین اور آسمان دے درمیان فاصلہ کتنا ہے سر جانا جی جتنے مومن بیٹھے ہو سر جانا جی صاحب کتاب لکھے دوں بادشاہ فرمائے نا لکھ دوجہ سوال زمین اور آسمان دے درمیان فاصلہ کتنا ہے ایدہ جواب لکھ مومن دی نگاہ وین دیئے مظلوم دی آہ وین دیئے مومن دی نگاہ وین دیئے مظلوم دی آہ وین دیئے بادشاہ فرمایا تریجہ سوال ڈیرہ روم والے شام تے کیتا ہے تریجہ سوال ہے کہ حق اور باطل دے درمیان فاصلہ کتنا ہے سیر چاہوے جی ایک باری میرے پاس ویکھے ہے ویکھن نال تعلق رکھتا ہے کتنا فاصلہ ہے بادشاہ فرمائے 4 انگلیاں دا آنکھ نال ویکھے تا حق ہے کان نال سنے ناممکن ہے باطل ہو سکتا ہے ساکھے جی آخری سوال تے مشکل لو جی میں آخری 4-17 پڑھا تو مسیب پاک پڑھئے آخری تے مشکل سوال بادشاہ فرمائے چاہ کاغذ قلم لکھ اسا کہنا کیڑیاں مشکل ایک دوئے تو سخت چیزاں نے بادشاہ فرمایا لکھ پتھر سب تو زیادہ سختے پتھر تو سختے لوہا جڑا اس نے بھی کٹ دیندہ ہے لوہے تو سختے اگ جڑی اس نے پگلا دیندی سر جانا جی اگ تو سختے پانی جڑا اس نے بھجا دیندہ ہے پانی تو سختے ہوا جڑی اس نے بھی اٹھا لیندی ہے ہوا تو سختے بدل جڑے اس نے بھی چلیں دینے بدل تو سخت ہے ملک الموت فرشتہ آواز پیاں دی ملک الموت تو سختے ملک الموت تو سختے او فرشتہ جیرا حرش نمار دے سی بادشاہ فرمائے پہنے سر چوجی ساتھ بلا کر لیاں ملک الموت سخت موت موت ہے امر میرا باپ علی ہے اول الحمر اس ساکھے ہون میں نو سمجھ آ گئی ہے امیر کائنات دے مشکل کو شاہ پتر نے آکھی حسن نے اس نے آکھی وان کے علی نہیں علی دا وڈا پتر حسن پیادہ ہی جو داہر میں پھیلا ہے وہ نور جلی ہے جو دار میں پھیلا ہے وہ نور جلی ہے دارین میں ہے جس کا تصرف وہ ولی ہے وہ موت ہے جو ملک الموت کو مار دے جو ملک الموت کو مار دے وہ میرا باپ علی ہے اتنی عظمت دا مالک علی کربلا دے میدان ای پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں بڑی سونی ہے کیتی نے حق انجے بڑھندہ ہے میں صدقی تھی پواں جتنے حاجات لائے کی آئے ہو مولا دھڑے پورے کرے مدینہ جو زہرانو کسے نہیں رون دیتا عزاداراں کربلا ثانی زہرانو کسے نہیں رون دیتا
میرا دل چاہتا ہے میرے تو پہلے میرے بھائی حسین دے سونے پتر دکھ پڑھ دے پیان میں اس دے چپڑا جیڑی برکیج پلے دی رہی زمانہ ممنون حسین دا انبیاء نانا بابا شکر گزار حسین دا تجیندہ حسین شکریہ ادا کریں دین حسن المصائبہ جتنے ادارہ بیٹھی ہو زندگی اترائی سفر علی دی دی کیتے پہلا سفر کیتا بابے دی شاہی ویکھن گئی یتیم ہو کے وطن تے بزرگو واللہی اکی رمضان دی رات کوفیج وین کر کے آندی بابا میں تیری شاہیاں ویکھن آئیاں میں کوئی یتیمیاں ویکھن تے نہیں آئی کالا دادار نہ لے میں تیری شاہیاں ویکھن آئیاں یتیمیاں ویکھن نہیں آئی احرامی ابن ملجم قید ہویا تے علی دی تھی اتنا اچھا رونی نا جڑے قید خانے چی قیدیاں انہاں بھی سنی جتنے بزرگ بیٹھے ہو جوان جڑے شیعہ قیدی ہاں شیعہ قیدی ابن ملجم دے منہ تے تماچا ماریا اسا کیا حسدہ کیوں ہیں اسا کیا حسدہ اس واسطے ہیں جڑی میں علی نو ضرب ماری ہے نا تے جتنا اچھا علی دی دھیر انہیں میں نو پک لگ گیا ہون علی بچدا نہیں میں صدقے تھی پہنچ جی میں نو پک لگ گیا ہون علی بچدا نہیں دوجہ سفر کیتا قطار بھیراوان دی گھن کے گئی مرا کے وطن تے واللہی تریجہ تے آخری سفر میں نیڑے تو این کراں علی دی دھی کی دعوت جین دی آپ ہی وطن تے نہیں ولی ازاداراں شام دے باہروں آ کھڑوتی تے پوچھ دی کھڑوتی سجاد ٹھیک ہے میں محافظہ امامتاں میں امینت الامامتاں سجاد تو زمانے دا امام ہے نالے منگ دعانا اس سامنے ہے شام تے انجی پیشانی دے اتے ہاتھ رکھ کے ہولے ہولے پیادے نے سجاد منگ دعا پھوپی پیشیاں دے قابل نہ رہ گئی اور میں صدقے تھی پوان ہانڈ تیرے واسطے نہیں ہائے تیرے واسطے ہائے کر چھڑی ہائے کرنے عبادت ہے سجاد میں ان پیشیاں دے قابل نہ رہ گئی منگ دعا سجادی تمام بلبلا اس سامنے ہے باغ جو پہلی باری آیا سے نا اسے باغ سکے درخت دھلے تیرے کردہ عباس دے پتر دے کرے آئی میں دعا منگی میرے اللہ میرے کھلے والا دا واسطے درخت نو ہرا کر درخت ہرا ہویا ہی تیرے بابے دے سر تے سایہ بڑھیا ہی میں ویکھنا چاہنی ہوں موجود ہے یا کوئی نہ ہم فضا جلدی جا دیکھا ملکہ زنجبار ست بلا کھا لیں واپس روندی ہوئی ولی دی علی دی آڈیک بھیرا دا نو مجزہ علی دی دی کولا کھلوتی ڈٹھک کیا درخت دی ہر شاخ ہر ٹہنی چتا دا خون جاری ہے عزاداراں کوئی سفید رنگ دے پرندیں جڑے اپنے مس خون پر مس کریں دین آوائے چڑ دین ایک بین مکان دین دین ڈھان دین تے مرویں دین بھیران رون واسطے سکھ دی ودی ہے علی دی دی درخت نو ہاں دین نہ لایا ہاں دے نالا کے منہ پھر گیا کربلا لے پاسے پہلا وین کر کے آن دی حسین تیری محبت پکھی مردے وین دے نہیں بہین چوکھا جیو نہیں دو جا وین کر کے آن دی حسین میں نو بہن جگایا نے اگلا وین کر کے آن دی حسین کربلا تو لے کے شام تائیں چھتے شار آئین 72 بازار آئے بی بی آدھے میں نو پتھر مار کے آن دے جنو ٹوراندہ ڈانی آندہ باغی دی وڈی بھینے آدھے آج جائیں بدلے لینے ہون علی دیاں دیاں آگئیاں نے پتھر مارو بزرگاں جوانوں چار وین علی دی دی کی تینے ملکیت آدھا داروں علی دی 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 اپنی آئی میا درانائی سے باغ دے چوتھے درخت دے نال باغ دا گاہ سے بیٹھا ہے جدو سنے اس جو باغ دی مالکن والا یہ 4 سالان دی اجرت چاہیے چاہ کے اداؤں ٹر پہ آئے جدہ علی دی دی کھلوتی آئی ہے 72 دی ماتمدار 36 اشاران دی تھکی ہوئی اکبر دے پالن لی ماں دے سر تے آ رکھی ہے تھکی ہوئی چاہ نہ سکے تے جان پہ افیزہ دوین سجاد جلدی آماں مر گئی
کوشش کر لے بھائی غریبہ دا غم میں سجاد جلدی ماں مر گئی ہے ایویں سر زخمی ہویا جنہوں ہون تائیں سمجھ نہیں آئے جویں 19 رمضان علی دا سر زخمی ہویا میرے امام میں آئے جویں ایک در پانی آندہ سر جا کے زانو تے رکھے آئے اولے اولے بات پہ آندھی اماں مدینہ نہیں شام اماں میں نے شام غریبان دے لوٹ کھا گئی ہے باقی شام کھا گئی ہے اماں آج مدینہ ہوئے آج اکبر ہوئے آج چاچا باس ہوئے اماں آج قاسم ہوئے آج آنو محمد ہوئے اماں آج بابا حسین ہوئے تیرے مران دے مول پوے نا تو 18 بھراوان دی بہن ہے آلیہ دا میت ازاداروں حل گیا اولے اولے وازان دی سجاد گھبرا نہیں اگے شام ایک معصومہ ٹوری آئی اسے میلے چولے دا کفر پوائے آئی نا پر پوندہ ہوئے اسے چولے دا کفر پوائے کوئی شکایت میں صدقے دی پواں کوئی شکایت نہیں اسے چولے دا کفن پواوے پیو پتران دے ہتھان دی چنیاں ہویاں ہتھان دی لکڑیاں دا نوری محل اکھاں یا کائنات اکھاں ازاداروں پردہ لگ گیا اندروں 18 بھیراوان دی رولو میں بہن دا میتے غسل دے منالی فضائے پیو پتر دور تو پانی گھنا دے کہنا دے اندروں ہاتھ ودا کے آندے دادی یہ پانی ہے بھیراوہ موئینو غسل دے غسل ملے جاتے فضا اچھا وین کہتا ہے اچھا وین کر کے اندے آئے غریبی سجادہ وین آئے میری قسمت فضا وین کر کے اندے سجاد قسمت دے وین کیوں کرے نا غربت دے وین کیوں کرے نا آواز پہ آندے میں نو ایڈا سا اکبر دی برچ یاد آئے یا سکینہ دے دور یاد آئے نیا بھیڑ کبرا دا یاد آئے یا ماما دی چادرہ یاد آئے نہیں یا مادہ پہرہ دینا یاد آئے سجاد پھپیاں دا نروار دینا یاد آئے پیشیاں یاد آئے نہیں تا غربہ دے وین کرے نا آوازاں دی اممہ میں نوے دے ساتھ رائے گھنٹے گزر گئے اجاں غسل نہ مکمل ہے فضا ماتم کر کے آندھی سجاد میں اجڑی دے کھنڈ تو چولا چھڑوے نیا میت حلوے دا اولے اولے آوازاں دی اممہ اولے اتلا میں بازار آئے پتھر جل صدقے کوشش کریں بھائی آوازاں دیئے میں پتھر جلیں دی رہی میں 18 بھیراوان دی بہن اممہ میرا سر زخمی میں نے کان زخمی غسل مل گیا غسل تو بعد کری شہدی لوڑوں دی کفن کوئی گھر ایسا نہیں جڑا موت خالی نہ ہوئے فضا کے نادی اندر ہاتھ ودا کے اندر سجاد رول موئیدہ کفن دے ناظر یمیناً و شمالاً رونا لے میرے امام سجے دچھائے واد کھبے دچھائے فضا دی آوازاں دی ہون کوئی نہیں آندہ اڈاؤں آوینا دیدہ پتھر جلیں دی رہی ہے میرے کفن دے سات بلا کالیوں مونڈے تو پھٹی ابالا آئیے کہ نادی اندرو ہاتھ ودایا ہے ہاتھ ودا کے اندر دی جیڑا پرداں اوہو دیندہ میری پھپی نو آکھیں میری غربہ دی شکایت نہ کرے جتنے دھیاں دے پہ کے بیٹھے ہو دو موقعیاں تے دھیاں دو چیزاں ضرور منگ دیاں نے عید آوے عید منگ دیاں نے موت آوے کفن منگ دیاں نے قسمت علی دیاں دھیاں دی عید آئی کوفے یتیم ہو گئیاں کفن دیواری آئی پہ کری آئی کوئی میں صدقے جاں جی آخری وین بھائی نو ممبر دے وہاں کفن دیواری آئی پہ کری ہے کوئی نہیں اولی لباس پیاندی اماں جنگل صحرا کوئی غریبی مر جائے 4 بندے میت چین دین چاون آلے تھندوین میں بیماراں باکر دا سن چھوٹا ہے پاسے نالوں فضا دوین آئے اگلے پاوے پیو پتر چاو باویں ضعیفاں پچھلے میں چین دیاں آلیہ دا میت آل گیا اولی آواز آندی سجاد گھبرا نہیں مدینے دو مو کر حسن آکھ میرا 28 سفر الہدار لہاوے میں اندے جنازے چو تیر چھک دی رہیاں میرے امام دا مو مدینے دو
دو پھر گیا ہے عقل مار کے اندر چاچا حسن جلدی بھیڑ جنگلہ چ مر گئی ہے وقت میرے امام دا منہ کربلا دو پھر گیا ہے عقل مار کے اندر بابا حسین آدھی بھجوال جنگلہ چ مر گئی ہے قبرج کروٹ بدلی اکبر دا سینے ہوتے ہاتھ رکھیا نے ہاتھ رکھیا دے پہنے اٹھی چھوڑ مزار شام جلائے میرے نے دی تصویر مر گئی شاباش کوشش کریں بھائی زندگی دا پتہ کوئی نہیں آخری وین کرام یا پاسے نہ نواز ہے میں محمد ہاں میں علی ہاں آواز پیان دی میں حسن ہاں میں کربلا دا غریب ہاں آلی حسین دا میت حل گیا کفن دے بند کھل گئے نا آلی آواز پیان دی او کیوں نہیں آیا سون موت مڈی ماں لبنی ندلالے کیا فخر کی تس آخری وینڈی جس وقت میں محنت کی تھی رات ودی سجادی بھائی جان رو رو کے اندے پہنے بیمار تے اوکھی بن گئی ہے مینڈا اکبر ویرانے آوے ہاں تینڈے پالن والی مر گئی ہے اندہ میت آنے چواوے جتنے دارہ بیٹھے ہو آخری وین کرنا ہاتھ سینے تے ہونا چاہی دے جی وہ ہاتھ ویکھنا چاہنا جڑا ہاتھ بنگی ماتوں آتے سجاد رات رونا ہے باکر دی آواز دیا آئے بابا اون رات کیوں پہ رونا ہے ہاتھ بان کی آدھے پہنے بور لیا ویچ بازار